مکہ دی سرزمین توں، حرم دی حدود چوں میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی تہاڈے نال مخاطب ہاں۔ جتھے جتھے بہہ کے وی ویکھ رہے ہو، سن رہے ہو، میں دعا کرنا اللہ پاک دی ذات جلدی توں جلدی تہانوں اپنے گھر لے کے آوے اور تہانوں اپنے گھر دی، اپنے یار دے در دی زیارت نصیب فرماوے۔ اک بڑی اہم، بڑی امپورٹنٹ بات، جیہڑی انفارمیشن میں تہانوں دین لگا، جیہڑے اکثر لوک نیں، یعنی جو عمرے تے آندے نیں، کئی گم ہو جاندے نیں، وڈیرے جی، بزرگ لوک گواچ جاندے نیں، یا اوہناں کولوں ہوٹل دا ووچر کارڈ گم ہو جاندا اے، اوہناں نوں پتہ نہیں لگدا کہ ساڈا ہوٹل کیہڑا اے۔ ویسے ایجنٹ نے دسیا ہوندا اے کہ تہاڈا ایہہ ہوٹل اے، تہاڈا ایہہ روم اے، لیکن اوہ بھل جاندے نیں۔ اگر تسی حرم دی حدود دے وچوں گم ہو جاندے ہو تے فیر کرنا کی اے؟ جدوں مروہ دا مقام اے نا، مروہ، صفا مروہ، مروہ دی سعی کر کے جدوں باہر نکلیے تے اگوں ابو جہل دے حمام ہوندے نیں، یعنی واش روم ہوندے نیں۔ ابو جہل دے جیہڑے واش روم نیں، اوہناں دے اتے ایہہ پچھے تسی ویکھدے ہو پئے، لکھیا وے کہ ایتھے اردو چ وی لکھیا اے، انگلش چ وی لکھیا اے، ترکش، یعنی ہر زبان دے وچ نا لکھیا، سمجھ آ جاندی۔ ایتھے آ کے تے تساں اپنا دسنا اے کہ میں گواچ گیا۔ ایہہ اپنے جیہڑے تہاڈے بزرگ نیں، جیہڑے عمرہ کرن آندے نیں یا حج کرن آندے نیں، اوہناں نوں وی تسی دس چھڑیو کہ جے اگر تسی خدانخواستہ گواچ جاؤ، ہوٹل دا تہاڈا ووچر یا کارڈ گواچ جے، تے تساں اس طرح کرنا کہ ابو جہل دے واش روماں دے اتے جا کے ایس جگہ تساں ایہناں نوں دسنا اے کہ اسی گم ہو گئے ہاں، سانوں پتہ نہیں لگدا کہ ساڈا ہوٹل کیہڑا اے۔ اوہ جدوں ایتھے آؤن گے تے اندر عملہ بیٹھا اے، اسی قریب جا کے ویڈیو نہیں بناندے، لیکن ایتھوں تسی سمجھ لو گل نوں۔ جدوں ایہناں نوں آ کے دسن گے کہ اسی گواچ گئے ہاں، ساڈا ہوٹل نہیں لبھدا پیا، ساڈا ووچر یا کارڈ گواچ گیا اے، ایہہ اندر کی کردے نیں، فیر اوہدا فنگر لواندے نیں، انگوٹھا لواندے نیں تے اوہ ساری اوہدی ڈیٹیل آ جاندی اے کہ کیہڑی کمپنی چوں ویزا نکلیا، کیہڑا ایجنٹ اے، کیہڑا ایہناں دا روم اے، کیہڑا ایہناں دا ہوٹل اے۔ فوری طور تے ایہہ متعلقہ اوہ کمپنی نال، یعنی جیہدے کول ویزا لیا اے، اوہناں نال، ایجنسی والیاں نال رابطہ کردے نیں تے فیر اوہناں نوں ایہہ فوری کہندے نیں کہ اپنا حاجی آ کے ایتھوں لے جاؤ، جیہڑا تہاڈا مسافر گواچیا، اوہنوں ایتھوں آ کے تے لے جاؤ۔ ایسے طرح اگر تہاڈی کوئی چیز گواچ جاندی اے حرم پاک دے وچ تے پریشان نہیں ہونا، ایتھے چوری نہیں ہوندی۔ یعنی ایہہ امن دا شہر اے، ایہہ مکہ ماشاءاللہ، ایتھوں چیز گواچدی کوئی نہیں۔ اگر گواچ وی جاندا اے، پرس گواچ گیا اے، کوئی چیز، کوئی وی قصہ مختصر گم ہو گئی اے، تے تسی ایسے ہی جگہ ابو جہل دے حمام واش روماں دے اتے آ کے تے ایہہ جتھے لوک کھلوتے نیں نا، ایہہ زوم کر کے وکھاؤ نا، لکھیا دفتر برائے گمشدہ اشیاء، انگلش چ وی لکھیا اے، عربی چ وی لکھیا اے، اور نال لکھیا بیگ، گھڑی، موبائل، پین، مطلب کوئی چیز وی اگر تہاڈی گواچ جاندی اے، ایتھے آ کے بے فکر ہو جاؤ، کیوں کہ ایتھے وچھڑیاں نوں ملان والا گھر اے، یا ایتھے روندیاں نوں ہسان والا گھر اے، یا ایتھے دکھیاں دے دکھ مٹان والی ایہہ جگہ اے۔ ایتھے کوئی پریشان نہیں ہوندا۔ اگر خدانخواستہ کوئی چیز تہاڈی ڈگ پئی اے، گم ہو گئی اے، تے ایتھے آ کے تسی اپنی ریسیو کر سکدے ہو۔ اور اگر تہانوں کوئی لبھ گئی اے، ایہہ وی گل یاد رکھیو، اگر تہانوں کوئی پرس مل گیا، کسے دی گھڑی مل گئی اے، کسے the phone مل گیا، تے اگر تساں پھڑ وی لیا تے اوہ ایتھے آ کے جمع کرا جاؤ۔ ٹھیک اے، تسی جمع کراؤ گے تے جیہدا گواچا اے اوہ لین آئے گا تے اوہنوں ملے گا نا۔ اگر ایہہ ویڈیو اچھی لگی ہووے تے ایہنوں اگے شیئر لازمی کر چھڑیو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔